آج تاریخ 25 ہے، ماہ رمضان دے مہینے کو پورا مہینہ رہنا پہ تے قطر دے وچ یا باہرلے ملکاں دے وچ مہینہ پہلے یا 1.5 مہینہ پہلے نہ ہوئے مہینہ پہلے تے لازم بھی آفراں شروع تھی ونن بھئی ماہ رمضان آندا پہ اگر کوئی غریب ہوسی روزے رکھسی یا ضرورت دی چیزاں انہاں تے ہر چیز تے ڈسکاؤنٹ لا لو۔ میرے انداز دے وچ صرف ایک سادہ پاکستان دے وچ ہن ہر بندہ بھی کو جا نہیں لیکن چند ایسے بھی ہیں حضرت صاحب حسن صوفی صاحب حسن پچھو سٹاک بھریا رہا تھا اسی گودام ٹھوکے رہا تھا سٹاک کی تھی بسن مکمل تے اگو کاؤنٹر تے جڑا غریب پوچھنا ہوسی بھلے یہ چیز ہے جگہ نہیں یارا اے تے شارٹ تھی گئی اے تو سر اندی گانی پئی اگر وہ چیز 50 روپے دی ہے وہ ماہ رمضان دے مہینے دے وچ 80 روپے دی تھئی پئی سی۔ خدا دا خوف کرو اگر کوئی انجا کام کرنا پیدا۔ ماہ رمضان دا مہینہ پاک مہینہ ہوندے اندے مہینہ چ نیکیاں انسان کے مندے لیکن سارے ملک پاکستان دے وچ ایہو کام تھینے کہ اساں صرف رائٹ صرف دیسوں یہی مہینے وچ اساں پورے سال دی کثرت کرسوں۔ ہمارا کیا ارادہ ہے جڑا غریب دے کولو کشے کنے روزہ نہ رکھے کوئی عبادت اپنی نہ کرے خدا دا خوف کرو۔ ہاتھ سو کچھ کرنا اے چاہیے اگر تھوڑی چیز 100 روپے دی ہے کو منافع سو کو 5 روپے بچدا پیا نا تساں اون جو 2.5 روپے بچاؤ۔ ایندے وچ اللہ بھی سارے تو خوش تھی سی ہو سکدے اس والے بخشش دا ذریعہ بڑھ ونجے تے غریب عوام بھی روزے رکھ سکتی اپنی عبادت کر سکتی انہیں کو کوئی ٹینشن نہ تھی کہیں دا کو ہاتھ نہ وڈنا پوسی۔